حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال رب نے نبی دا شان ودایا عرش بریت کول بلایا رب نے نبی دا شان ودایا عرش بریت کول بلایا فرشاں تو عرشاں تے جانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال رب نے نبی دا شان ودایا رب نے نبی دا شان ودایا سونے نو معراج کرایا رب نے نبی دا شان ودایا سونے نو معراج کرایا فرشاں تو عرشاں تے جانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال علم نشرح دے سینے والا علم نشرح دے سینے والا ملے جو نبی مدینے والا علم نشرح دے سینے والا ملے جو نبی مدینے والا علم نشرح دے سینے والا ود کستوریوں پسینے والا علم نشرح دے سینے والا ود کستوریوں پسینے والا جگ وچ ایسے خزانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال دشمن سی ایک بڑھڑی مائی دشمن سی ایک بڑھڑی مائی اس دی بھی گٹھڑی سر تے چائی دشمن سی ایک بڑھڑی مائی اس دی بھی گٹھڑی سر تے چائی دشمن دا بوجھ اٹھانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، اگر آپ کو ہماری ویڈیو یہ اچھی لگی ہے اس کو لائک کریں، شیئر کریں اور ہمارے چینل کو سبسکرائب کریں تاکہ ہماری ہر ویڈیو آپ کو ملتی رہے۔ اپنا بہت سارا خیال رکھیے گا۔ اللہ حافظ۔